غازی علم الدین دی ماں آخری باری جب گئی نا میاں والی جیل تے رو پئی، انہیں کہا ماں تو جلی ہے، بہت سارے ماما دے پتر جمدیا مر گئے ہونے، کوئی تپ چڑھیا مر گئے ہونے، کوئی سپ لڑیا مر گئے ہونے، کوئی ڈب کے مر گئے ہونے، تو کتنی خوش نصیب ہے کہ تیرا پتر حضور دی عزت تے جان دے گیا۔ پھر میاں والی جیل وچ حضرت موسیٰ علیہ السلام ملن چلے گئے، غازی علم الدین جلالی نبی ڈاڈے نبی موسیٰ علیہ السلام میاں والی جیل وچ علم الدین نو ملن چلے گئے۔ تے علم الدین عرض کیتی حضور ایڈے ڈاڈے نبی ہو تے مینو کیوں ملن آئے ہو؟ اسی ممتاز دا نام تاں لیندے ہیں، اسی ناموس رسالت دی گل تاں کرنے ہیں۔ عرض کیتی حضور تسی مینو ملن کیوں آئے ہو؟ ایڈے ڈاڈے نبی ہو تے موسیٰ علیہ السلام گل کی فرمائی، فرمایا علم الدین جدوں بھی رسول اللہ دی کچہری لگ دی نا تے حضور فرماندے ہیں علم الدین علم الدین علم الدین علم الدین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت و شان غلامان مصطفیٰ، عظمت و شان غلامان مصطفیٰ، غازیان اسلام، غازیان اسلام۔ مان لگے جدوں حضور دی کچہری لگ دی، انبیاء اور رسل صحابہ اس کچہری، تابعین تبع تابعین اولیاء موجود ہوندے۔ آج بھی مجدد الفسانی دی ڈیوٹی ہے حضور دے پیچھے کھڑا ہو کے حضور نو پکھا جل دے حضور دی کچہری وچ اتنی وڈی کچہری لگ دی تے موسیٰ علیہ السلام فرمان لگے جدوں بھی حضور دی کچہری لگ دی حضور تیرا نام لے دین تے میں آکھا میں ویکھتے آواں وہ کیڑا جنا ہے یار، اجے تو داڑھی بھی نہیں سی آئی، اجے تو داڑھی بھی نہیں سی آئی، گل میں جڑی کہنا نا گل وچ ہو رہے ہو گل وچ اے وے کہ محمد سے وفا تو نے جے حضور نال وفا کیتی ہوئے تے ترکھان دے پتر نو اولو العزم رسول بھی ملن آ جائے۔